دارے وسیم بھائی دے دا شہباز بھائی دے لیرا اس تو دا چرچ دے دا ڈیر زیادہ ہٹ چرچ دے دل تیرا اس سٹی سینٹر دا دا زم سر ہٹ سٹی سینٹر دے دے تو سورجو دی کی لگا معمولی سودا ہون دی کو او دا سوری دے شڈر رش تے ڈیر گنا دے گوری دا نکی دا بولرنگ شاپنگ سینٹر ہو ہاں ہاں زبردست یار تو دلی دیشے کا نا دیس سٹی سینٹر تھا سور کیمرے تو چکا نو گرے دے کیمرے دے آئی فون 15 دے پرو دے پرو میکس دے پرو میکس پہ کھائی گنا گا پرو خالی S24 کمری دادی ماشاء اللہ یار حریم او زیان دا وګورئ کنه دا خسته خسته شیزونه دی وګورئ ہاں وګورئ یو وګورئ دا بیکونه دی وګورئ ہاں وګورئ گورا دا ایلیفینٹ ہے ہاں گورے گورے نہیں دا گورے کم سے بدر والا ماں چکم بھی خوش بیاؤں بات ہوئے ہاں جیسے جیسے دو مہینے دا ویڈیو خراب پی گئی دا گورے سے ہے جبتے حریم تالے سوالم نہیں دا گورا ہرین داری ولو دلبی دا غد شاپ تی دی گر زده بگنی کی چتا سو تنگ نہ کم نمڑا زما نمو نہ تنگی گوس ہرین داری ولو دی دا بد بیبی دا پار درڑم ہا ہاں کم چا سر کے وجہ گنتی نہ وکنا دیتا اے بکسوئی
حریم دا وګوره دا خرگوش دی دا پپی دا دا کوم برانډ دی برمنگهم اوس دې ګړو ته وګور بہترین بوٹے پرائمارک برانڈ ہے دمر مضبوط شیر ہے سامت اگر اصل شہباز بھائی دے ہوں گے اپلو کنا دوست دادا کا خیمہ دا دادا برمنگھم ٹاپ زیر ہے کنا او دادا وسیم بھائی او شہباز بھائی دے دوی زما گائیڈ نران دی اللہ دی خوشحال کی وسیم بھائی سپوزیشن دے یار بس تاسو باندې روز چکر دے دے درته موږ ته پوهه وتا شو چې بمن بیا بمن دی نو چکر را کو وسیم بل خدا دا کدا نه څه شي دا کدا صحیح بول دا مړه دا بول نه کنه نو هغه دا کدا هغه غټ بول لے یو خلی ته وګور غنی دی خدا باندې ګانو تاسو وګورئ دا کا دا دے اکثر سرم تا ہوئی رہتا بن کر